بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، میں وارث شاہ دا منن والا تے بلھے شاہ دے فلسفے دا قائل ہاں۔ میری دنیا وچ محبت توں وکھ کوئی شے نہیں۔ میں دنیادار ہوواں گا، پر اینا وی نہیں کہ لوکاں نوں مذہباں، بولیاں تے نسلاں دے چوکھٹے وچ رکھ کے ویکھاں۔ میں قوم پرست پنجابی ہاں۔ میرے وڈکیاں مینوں اپنے پچھوکڑ اتے مان کرنا سکھایا ہے، پر ایہہ نہیں سکھایا کہ جیہڑا پنجابی نہیں، اوہ کدے تیرے برابر نہیں ہو سکدا، یا صرف اس کر کے کہ اوہ کسے ہور دھرتی اتے جمیا ہے، میرے توں نیواں ہے۔ میری دھرتی نے ہمیشہ بیگانیاں رہتراں دے وارثاں نوں اپنے پتراں آر پالیا تے اوہناں دا مان ودھایا۔ سچے تے سچے پنجابیاں دے لہو وچ ایہہ خوبی موجود ہے کہ اوہ کدی وی ان پانی دا حساب نہیں رکھدے۔ اپنے گھر آؤن والیاں اگے اپنا دل وی کڈھ کے رکھ دیندے نیں۔ سانوں ایہہ دسنا نہیں پیندا کہ پنجابی بڑے مہمان نواز نیں، تے نہ ہی سانوں ایہہ دسن لئی کسے مارکیٹنگ دی لوڑ ہے۔ اسیں محبتاں ونڈ کے کدی ایہہ آس نہیں لائی کہ سانوں ایہناں دا کوئی صلہ ملے گا یا کوئی برابر دا پیار دیوے گا۔ اسیں بار بار ڈنگے جان دے باوجود اپنیاں کفاں نہیں جھاڑیاں۔ اساں رب دے جی جان کے سپ وی پالے، ایہہ جان کے وی کہ ایہناں کل نوں سانوں ہی ڈنگنا ہے۔ اسیں بار بار ڈنگے گئے، پر نہ اپنی فطرت نوں مڑے تے نہ ہی سپاں سانوں ڈنگنا چھڈیا۔ سجنو، اج فیر اک اجیہی خبر وصول ہوئی ہے جیہنے احساس دوایا ہے کہ تسیں سپاں نال جنا مرضی پیار کر لوو، ایہناں نوں چلیاں بھر بھر ددھ پیاؤ، پر ایہناں دی فطرت کدی نہیں بدلنی، کیوں جے سپ احسان فراموشی نال لے کے جاندا ہے۔ اج فیر بلوچستان دے علاقے وچ 10 پنجابیاں نوں اغوا کیتا گیا۔ پہلاں اوہناں دے شناختی کارڈ ویکھ کے تسلی کیتی گئی تے فیر اتھ گرد اوہناں دیاں اکھاں اتے پٹیاں بنھ کے نال لے گئے۔ ایہناں وچاریاں دا قصور صرف اینا سی کہ اوہ پنجاب دی دھرتی اتے جمے تے اوہناں دے ماپے پنجابی سن۔ اس واقعے مگروں اک واری فیر ایہہ سوال سر چک رہیا ہے کہ کی پنجابی صرف اور صرف اس ریاست دے وجود لئی قربانیاں ہی دیندے رہن گے؟ ایہناں سپاں دیاں زہراں اپنے وجود اندر پال پال کے جاناں قربان کردے رہن گے؟ کی پنجاب دے مزدور یا عام وسنیک دی زندگی دا کوئی مل نہیں؟ کی پنجاب دی سرکار ایہہ نہیں سمجھدی کہ اس دھرتی دے پتراں دی موت اتے بولنا اوہدا مڈھلا فرض ہے؟ کیوں ساڈے سیاستدان پنجاب دا ناں لے کے ووٹاں تے منگدے نیں، پر غیرت منداں آر دھرتی دے پتراں دی موت تے احتجاج نہیں کردے؟ آخر کی وجہ ہے کہ ساڈی پنجاب اسمبلی وچ بلوچستان یا کے پی وچ مارے جان والے پنجابیاں دی گل کیوں نہیں کیتی جاندی؟ اجیہے سینکڑے سوال نیں جیہڑے میرے جیہے قوم پرست پنجابی اگے ہر ویلے موجود رہندے نیں۔ اسیں نہ ایہناں دا جواب لبھ سکدے ہاں تے نہ ہی اوہ ایہناں سوالاں اتے دھیان دیندے نیں، جنہاں پنجابیاں دے لہو دے بدلے اپنیاں سیاسی دکاناں سجا رکھیاں نیں۔ اساں پنجابیاں ہمیشہ پوری کوشش کیتی کہ بلوچاں نوں اپنے دسترخوان اتے بٹھا کے برابر دا ان پانی دئیے۔ اساں پنجابیاں آپ بھکھاں کٹیاں تے ایہناں دے ڈھڈ بھرے۔ اسیں اپنے بالاں نوں کالجاں، یونیورسٹیاں چوں باہر رکھ کے ایہناں لئی سیٹاں مخصوص کیتیاں۔ اپنے حصے وچوں ایہناں نوں فنڈ دتے۔ ایہناں دی ترقی دے سفر وچ ہر اوہ سہولت مہیا کرن دی کوشش کیتی جیہڑی ایہناں دے آؤن والیاں نسلاں دا مقدر سوارے۔ پر اوہ آکھدے نیں نا کہ جس اتے احسان کرو، اوہدے شر توں بچو۔ اس قول دا مطلب ایہہ نہیں کہ ہر اوہ شخص احسان فراموش یا تہانوں ڈنگن والا ہے جیہدے نال تسیں نیکی کیتی۔ دراصل اس قول دے اندر لکی ایہہ نصیحت ہے کہ جد تسیں کسے کمینے انسان اتے احسان کردے ہو تے فیر ایہہ یاد رکھنا کہ اوہدی فطرت اور سرشت اندر ڈنگنا موجود ہے۔ ایہہ توں بچ کے رہنا، اوہ تہانوں کسے نہ کسے تھاویں ضرور ڈنگے گا۔ سو میں سمجھدا ہاں کہ علیحدگی پسند بلوچاں نے وی پنجابیاں نال ایہو سلوک کیتا ہے۔ ایہدے نال نال اوہ سردار وی برابر دے مجرم نیں جنہاں اتھ گردی تے پنجابیاں توں نفرت دے ایہناں رویاں نوں ہوا دتی۔ جیکر میں 2000 عیسوی مگروں بلوچستان اندر قتل ہون والے پنجابی پتراں دا حساب لاواں تے وڈی گنتی ساڈی ریاست دی ناکامی دی گل سناؤندی ہے۔ اس دے باوجود ساڈیاں سرکاراں نے کدی اس حساس مسئلے تے دھیان نہیں دتا۔ جیکر اسیں معاملے دی گہرائی اندر ویکھیے تے انج جاپدا ہے جیویں بلوچستان وچ اتھ گردی دی اگ بالن والا کوئی اک گروہ یا فریق نہیں۔ سانوں ایہہ حقیقت مننی پئے گی کہ اسیں ہمیشہ اجیہے سانحے نوں صرف اور صرف علیحدگی پسنداں یا دہشت گرداں نال جوڑ کے کنیں کترا جاندے ہاں۔ سانوں مسئلے دی جڑ تک ٹپن لئی تمام تر حالاتاں دا درست تجزیہ ضرور کرنا پوے گا۔ سانوں ایہہ ویکھنا پوے گا کہ عام بلوچ وی علیحدگی پسنداں دی سوچ نال جڑ رہیا ہے۔ جے ایداں ہی ہے تے فیر ایہدے وچ ریاست دی اپنی غلطی کی ہے؟ اسیں ایہناں دہشت گرداں نوں اوتھے سر چکن ہی کیوں دتا؟ جے دہشت گردی ودھ رہی سی تے فیر اساں بجائے ایہدا مکو ٹھپن دے معذرت خواہانہ رویہ رکھ کے ہر واری کمزوری کیوں وکھائی؟ کیوں اسیں ریاست دی بجائے بلوچ سرداراں اتے انحصار کر کے سرکاری خزانے چوں اوہناں لئی رقماں مخصوص کیتیاں؟ ترقیاتی کماں دی تھاویں اسیں سرداراں نوں راضی رکھیا تے ایہناں دی بلیک میلنگ دا شکار ہوندے آئے۔ عام بلوچ دی حیاتی دا معیار بدلن لئی براہ راست سرمایہ اوہدے اتے خرچ کیوں نہیں کیتا؟ ایہہ سب اوہ سوال نیں جنہاں دا جواب لبھیے تے سانوں مسئلے دی جڑ وی ملے گی تے ایہنوں اج تناور درخت بناؤن والے رویے دی سمجھ آ جان گے۔ سجنو، بلوچستان وچ پنجابیاں دا قتل عام جتھے بلوچ سرداراں لئی فائدہ مند اے، اوتھے ہی کجھ اجیہے عناصر ساڈی حکومت وچ وی موجود نیں، جیہڑے ایہناں پنجابی شہیداں دا لہو ویچ کے اپنی سیاست دا دیوا بالدے نیں۔ بلوچستان دا عام وسنیک ہرگز دہشت گرد نہیں، نہ ہی اوہ اجیہے کسے رویے دی تائید کردا اے۔ ساڈی ریاست نے عام بلوچ نوں ایہہ دسیا ہی نہیں کہ پنجابی اوہدے لئی کی کر رہیا اے۔ اوہنوں کسے ایہہ نہیں دسیا کہ پنجابی کھا نہیں رہیا، بلکہ 76 سالاں توں اپنے حصے چوں دوجے صوبے دے بھیناں بھراواں نوں پال رہیا اے۔ ریاست دی پہلے توں سب توں وڈی غلطی ایہہ ہوئی اے کہ اوہنے عام بلوچ نال براہ راست تعلق رکھن دی تھاویں سرداراں نوں وچ رکھیا، جیہدے پاروں عام بلوچ دی سوچ سرداراں دے تابع ہو کے رہ گئی۔ نہ اوہدا تحفظ ریاست نے کیتا تے نہ ہی کسے عدالت اوس نوں سرداراں دے ظلماں دا انصاف دتا۔ اوہنوں ساڈیاں سرکاراں آپ باور کرایا کہ تیرا مائی باپ ایہو سردار یا تگڑا طبقہ اے۔ ریاست نہ تیری والی وارث اے تے نہ ہی کوئی قانون تیرے تحفظ دا ضامن اے۔ یاد رکھو، اتھ گردی تے ٹارگٹ کلنگ دا نہ تے عام بلوچ نوں کوئی فائدہ اے تے نہ ہی اوہ ایہدی تائید کردا اے۔ جے اگر کسے نوں فائدہ اے تے اوہ دو دھراں نیں۔ پہلی اوہ دہشت گرد جیہڑے ہندوستان چوں آپریٹ ہوندے نیں، جیہڑے دہشت گردی تے قتل و غارت بدلے ساڈے دشمناں توں وڈیاں رقماں وصولدے نیں۔ دوجی دھر اوہ اے جیہڑی اس اگ نال اپنے ہتھ سیک رہی اے۔ ایہہ بلوچ سردار نیں جیہڑے اظہار کر رہے نیں کہ جیویں بلوچستان وچ ہون والی دہشت گردی نوں روکیا جا سکدا اے تے اوہ صرف ایہناں دے ذریعے ممکن اے۔ بدقسمتی نال ساڈی ریاست وی ایہناں سرداراں دی فلاسفی دی قائل اے۔ اوہ سمجھدی اے کہ اسی ایہناں سرداراں نال رل کے ہی اس مسئلے نوں حل کر سکدے ہاں۔ ایہہ سوچ ہمیشہ توں غلط ثابت ہوئی اے۔ ایہہ انج ہی اے جیویں تسی وقتی طور اتے پین کلر کھا کے سمجھ لوو کہ تسی مرض دا علاج کر لیا اے۔ ایہہ تہانوں وقتی طور تے فائدہ ضرور پہنچائے گی، لیکن زخم یا تہاڈا مرض اپنی تھاویں انج ہی موجود رہوے گا۔ تے فیر جتھے حالات ایہہ ہون کہ مرض دا علاج کرن والی دوا ہی زہر بن جائے، تے فیر علاج دا طریقہ بدلن دی لوڑ ہوندی اے۔ ساڈی حکومت نوں سخت رویہ اختیار کر کے ہر اوس کردار نوں صفحہ ہستی توں مٹان دی پالیسی اپنانی پوے گی جیہڑا اس دھرتی اتے اتھ گردی دا ذریعہ بن رہیا اے۔ ہر اوہ شخص جیہڑا بیگانے ملکاں دی ایجنسیاں توں استعمال ہو رہیا اے، اوہدی ساڈی ریاست اندر کوئی تھاں نہیں۔ نہ ہی اوہدے ہمدرداں لئی کوئی رحم ہونا چاہیدا اے تے نہ ہی اوہدی سوچ نوں انقلابی سمجھن والے کسے وی کردار لئی کوئی رحم۔ ہن علاج پین کلر دا ممکن نہیں، بلکہ سرجری دی لوڑ اے۔ تاں ہی اتھ گردی دا کینسر مکے گا، نہیں تاں یاد رکھنا کہ ایہدیاں جڑاں ہن ریاست دی شہ رگ تک اپڑ رہیاں نیں۔ سجنو تے مترو، پنجاب دے مزدور ہون یا فیر زیارتاں لئی جان والے عام لوک، ایہناں سب دا تحفظ بلوچستان حکومت دی ذمہ داری اے۔ جیویں پنجاب اندر بلوچ طالب علم یا سردار محفوظ نیں، انج ہی اوس دھرتی اتے وی ساڈے بچیاں نوں تحفظ ملنا چاہیدا اے۔ اسی پنجابی بڑے ہی دعوے نال آکھ سکدے ہاں کہ کوئی ساڈی دھرتی اتے وسن والے بلوچ، سندھی یا پٹھان نوں میلی اکھ نال نہیں ویکھ سکدا۔ اسی اوہناں نوں کھان پین دا تے حیاتی گزارن دا اونا ہی حق دینے آں جنا کسے پنجابی دا ہو سکدا اے۔ اسی کدے وی زبان، مذہب یا نسل پاروں نفرتاں دا وپار نہیں کیتا۔ سچی دساں تے کسے وی حلال دی نسل دا معیار ایہو ہی گلاں ہوندیاں نیں کہ تسی اپنے گھر آئے جیاں بارے مثبت سوچو، اوہناں دا خیال رکھو تے اوہناں دے خلاف گل کرن والے دی زبان کھچو۔ پر سانوں انج لگدا اے جیویں حلال دے ہون والا ایہہ وصف اجیہا کسے وی بلوچ اندر نہیں جیہڑا پنجابیاں دے قتل وچ شامل اے یا فیر اس اتھ گردی دا کوئی جواز لبھدا اے۔ تسی اپنے گھر آئے پنجابیاں نوں اپنی دہلیز اتے قتل کر کے اپنا ناں بے غیرت قوماں دے کھاتے چ لکھوا لیا اے۔ جے کر تسی احسان دا بدلہ احسان نال نہیں دے سکدے تے کم از کم پنجابیاں دے لہو نال اپنے ہتھ تے نہ رنگو۔ میں پنجاب وچ وسدے ہر بلوچ نوں کہنا واں کہ تسی غیرت منداں دی دھرتی اتے موجود ہو، ایسے کر کے محفوظ وی ہو تے اپنی گل کرن دا حق وی رکھدے ہو۔ تسی پنجاب دی دھرتی دے پروہنے ہو، جیہدے پتر بے غیرتاں ہار اپنے گھر آئے لوکاں نوں نقصان نہیں پہنچاندے۔ ایتھے وسن والے غیر پنجابیاں نوں کوئی میلی اکھ نال نہیں ویکھ سکدا۔ اپنے لوکاں نوں ایہہ ضرور دسو کہ غیرت مند تے انکھ والے کون ہوندے نیں۔ نفرتاں دے ہر سوداگر اتے لکھ لکھ لعنتاں تے محبتاں ونڈن والے ہر جی نوں لکھ لکھ سلاماں۔ اجازت دیو، رب راکھا۔